اوہ دوجے کی کہوگے، اوہ گجر نے اوہنوں بس ایہنوں سیٹسفائی کرتا دا۔ ہیں؟ بس ایہنوں۔ اوہ بس لنگھ گئی اے، بلکارا کھپ پا تی، کہندا ٹائراں والا کمرہ دیکھ کے آیا۔ تینوں ہن ایہہ نہیں پتا لگن ڈیا۔ نعمان اوہدا نام، استاد جی نے، اوہناں اینا سیکریفائس کیتا۔ ایہدا پہلی واری آیا سی، دادی دی فراک تے لا لیا سی اگے، ٹھیک اے نا؟ ایہہ فیشن آ، جان دے، سانوں پتا ای آ۔ استاد جی، آمو سٹیپ چک چک کے بندا۔ اوداں کدی بنیا کوئی بندہ اینا سٹیپ تے چکیا؟ السلام علیکم جی ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید جی۔ ہاں جی، کی حال آ؟ ٹھیک اے استاد جی۔ کی گل اے، کوئی توں آؤٹ پٹ نہیں دے رہیا، کوئی جگت بازی نہیں ہو رہی؟ استاد جی، جگتاں جنیاں مرضی جگتاں۔ کنیاں؟ ایہہ تھوک دے حساب نال ای۔ ہاں ہاں ہاں۔ ہاں جی، تیرے ڈیلے نوں کی ہویا؟ استاد جی، ایہہ آپ ای ہو گیا ڈاؤن، میں تے کردا نہیں تے۔ بیٹے، تینوں تیرے اگے آئی آ اوہ جیہڑی تیری اپنی کیتی۔ ہاں جی۔ جی۔ کیتیاں نوں پھڑیا۔ کیتیاں نوں تاں پھڑیا، تیرے اگے تیری کیتی آئی۔ ایہہ جیہڑا توں ایہہ مغروری دی نشانی اے۔ جی۔ ایہہ مغروری، تکبر۔ او نہیں استاد جی، یقین کرو میں بڑا پریشان ہاں صبح دا، دانی بھائی۔ دنے ہویا۔ ایہہ دو کم ہونے سی، میں تینوں دسدا۔ جدوں انج ہووے نا، ہن ایہہ دو کم ہونے، یا تے بالکل انج ہو جانی تے یا فیر ایہہ صحیح ہونی سی۔ صحیح ہون والے پاسے توں ذہن نہیں بنایا، بالکل انج ہو رہی۔ جی۔ ٹھیک اے نا؟ اوہ تے گل کردے انج ہوندی سی، اوہ آٹومیٹک قدرتی طور ہوندی سی۔ ہن پکی پکی ہو گئی۔ کتے نا استاد جی، ایہہ کبوتراں نوں دیکھدا رہیا وا۔ ایہہ اس اکھ دے نال نا، ایہدا علاج دس دینے آں۔ دس یار۔ ایہنوں استاد جی پچھ لو ایہنوں، ایہدی۔ Now, are you happy? Is okay. Fine you, fine you. Okay. Okay. علاج تے دس نا فیر۔ ایہہ ٹوک از بیماری۔ No need any alcohol, any, no need. No need. تمباکو نوشا نالی تے اس کے بعد، no, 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 no need. No, no, no need. Any need this time? No need, any need, need, no need. اچھا، نو اینی نیڈ نہیں۔ Only tea time is fresh. Okay. واہ، واہ۔ فریش ہو گیا اے جی اج اگلا۔ ہاں جی، پورے۔ Okay, are you fresh? ہاں جی، is promise audience. Are you hungry? Is very, all family hungry. Good. Hungry. Good, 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 good. All family hungry. Hungry. Okay. Good, good, شاباش۔ کالو جی، چھیاں ٹی ٹائماں بعد آئے تے جیکٹ اوہی آ۔ او یار، پتا کی گل آ، ایہی آ، ٹھنڈ ہوندی، مکو نے دور جانا ہوندا، استاد جی نظر لگی مینوں۔ نہیں، نظر نہیں لگی، تکبر آ، تکبر تیرا۔ لو وی توں شاہد کپور آ، نظر لگ گئی۔ استاد جی، میں اک اعتراض ریکارڈ کراؤنا چاہندا واں۔ جی، جی۔ سنڈے اے۔ سنڈے۔ چھٹی ہوندی آ۔ ہاں۔ اسیں فون تے فون کریدے آ۔ ہاں۔ اک شو the plan کیتا سی، کیوں نہیں جلدی آیا باجا؟ نہیں، ایہدا کالو صاحب دا بھا جی، میں تہانوں دس دیاں، جگنو بادشاہ، میری گل سن لے، رولا ایہہ آ، کالو نہ تناں چوں نہ 13 چوں، یا توں ایداں دا ہو جا کہ ساڈی ضرورت بن جا، ہاں۔ یا توں ایداں دا ہو جا وی توں فون کر لیا کر وی لوڑ ہیگی اے، ایویں ایڈی دوروں آؤنا۔ ہاں۔ ٹھیک اے نا، کوئی ایداں دا درمیانے جیہے طبقے دے وچ توں پھسیا وا۔ ہاں جی۔ نہ کوئی سانوں تیرا فائدہ وا، نہ اسیں ایہہ سوچ سکدے آں وی اس ٹائم کالو نے اسیں کرنا۔ مطلب توں نہ تناں چوں نہ 13، کوئی حساب کتاب تیرا ہے کوئی۔ استاد جی، دو کشتیاں دا مسافر بنیا ہویا اے۔ ہاں۔ دیکھ نا، توں گھروں فون کر لے کہ بھا جی میں آ جاواں، جے کتے ہو۔ ہن میں تہانوں 7 وجے کہنا یار تسیں جاؤ گھر نوں، 7:30 ایہہ آ جاندا۔ صحیح گل۔ فائدہ کی 9 وجے تک؟ توں گھروں فون کر لے۔ یا فیر آؤنا وا اس طریقے نال آ، اسیں تینوں ساداں نوں ویکھ کے خوش ہو جائیے۔ ہاں۔ کوئی دو تن شاپر پھڑے ہون وی تہاڈی بھرجائی نے آہ بنایا۔ آندا وی ڈیلا پولا لے کے آئے تاں اج گھر آہ ہو گیا، اج گھر آہ ہو گیا۔ توں پریشان ہونا، توں گھر ای رہیا کر۔ لگی بھکھ آ تے اوہنے شاپر پا تا وچ۔ نہیں، بھکھ دا تے میں کر لینا علاج۔ جی، تسیں 3-13 والی بڑی وڈی گل کیتی اے کہ نہ تن چوں نہ 13 چوں۔ ایہدی تہانوں اج حقیقت دسیے، اجازت ہووے؟ ہاں، ہاں۔ دس، دس۔ ایہہ جدوں شاہی محلہ ہوندا سی نا نظام، اودوں۔ نہیں، میں تینوں یار، میری گل سن۔ استاد جی، صحیح سیریس گل آ۔ نہیں یار، فیملی تک نہیں جانا۔ پتا کی گل اے، سارے اپنا کالو صاحب دا جو وی آ مسئلہ، اوہ علیحدہ گل آ، لیکن اوہدی فیملی تک نہیں جانا۔ چلو ٹھیک اے استاد جی۔ اوتھے رولا ایہہ سیگا کہ اوہناں نے نا گاہکاں دا حساب لکھیا سی، جیہڑے بہتے پیسے دیندے سی 1 نمبر، جیہڑے اس توں گھٹ۔ 3 والے لکھیا سی کہ اوہناں نے کہ ایہہ سب توں زیادہ پیسے دیندے، تے 13 والا لکھیا سی کہ ایہہ ہیرے جواہرات وی دیندا۔ اچھا۔ تے اوہ جیہڑا ہن گاہک ماٹھا آ گیا نا، تے اوہ کہندا ہوندا سی کہ ایہہ نہ 3 نمبر آ، نہ 13 نمبر آ۔ ہاں جی، نہ تناں چ نہ 13 چ۔ نہ تن چ نہ 13 چ۔ اوکے۔ ایہہ اوہ گل آ، تسیں ساری میرے تے پا تی آ۔ استاد جی، پتا کی گل آ؟ سردیاں آ گئیاں جے، ایہنے احتجاج ریکارڈ کراؤنا ساڈی وی، تسیں اوپوزٹ گل۔ تسیں پہلے اپنا احتجاج ریکارڈ کراؤ۔ احتجاج ایہی اے جی۔ نہیں، نہیں، صحیح طرح ریکارڈ کراؤ ذرا عوام دے سامنے۔ دیکھو جی، احتجاج ساڈا ایہہ وا جی، کالو آؤندا بس 7 وجے۔ 6 وجے بھا جی، پہلاں جھوٹھ ای تیرا ایہہ پھڑے گا، 6 وجے میں ایتھے ہندا۔ نئیں، جدوں احتجاج ریکارڈ کراؤنا نا، اودوں بعد چ تسیں کرنا۔ ہاں۔ پوائنٹ وچے نئیں ٹوکی دا ہوندا۔ چلو۔ کالو جی آؤندے نیں 7 وجے، 7 وجے آ کے وی ایہنے صرف نکر چ وڑنا ہوندا، ایہنے کچھ نئیں پچھنا ہوندا کہ مٹھے بھائی یا دانش بھائی یا استاد جی کی کرنا وا، کی پلان ہیگا، کوئی ٹی ٹائم کرنا یا نئیں کرنا۔ ایہہ ساڈا احتجاج ہے جی، لہٰذا ایہدا ٹائم چینج کیتا جاوے یا ایہنوں بالکل نتھی کرا دتا جاوے۔ اس احتجاج چ میں اک اضافی نوٹ لاواں گا کہ جدوں اسیں انج کر کے روٹی دی شام نوں برکی لان لگدے آں نا، اودوں کالو دی انٹری پکی۔ یار، مینوں ایہہ نئیں، ایہہ جگنو بادشاہ سمجھ آؤندی بئی چلو روٹی کھان دا رولا نئیں ہیگا، لیکن اک بندہ آیا وا، 6 وجے آیا وا، 6:30 وجے اوہ روٹی کھان بہہ گیا وا، اس توں بعد باقی چلے گئے نیں، اوہ وی گھنٹا کو پھر کے، ٹھیک اے استاد جی، میں چلاں جی۔ فائدہ کی؟ سانوں ٹائم ہوندا، ساڈا کم ہوندا، 1-2 وجے شروع ہوندا ساڈا کم۔ سانوں نئیں سمجھ آندی توں ہیگا وا کہ نئیں ہیگا۔ توں ساڈی ٹیم چ ہیگا وی آ تے ساڈی ٹیم چ نئیں وی ہیگا۔ سانوں یقین وی نئیں ہوندا بئی توں ہیگا، سانوں ایہہ وی ڈاؤٹ آ بئی توں ہے نئیں۔ پتا کی گل آ؟ بھرا وا، اچھا فنکار آ، تہاڈا پتر وا، ایہنوں کڈھو ٹیم چوں۔ ہاں یار، صحیح گل آ نا بئی توں 6:30 وجے آن ٹرنپ ریموو ڈسٹ کرن آ جانا۔ ہیں؟ ایہہ کی مطلب؟ ایہدا کی مطلب؟ ہاں، آن turnip dust remove, remove dust. کی مطلب؟ ٹرنپ کہندے گونگلو نوں۔ ہاں۔ تے مٹی ڈسٹ۔ اچھا، گونگلو تے مٹی جھاڑن۔ ہسن ڈیا۔ اک ہاں۔ اچھا۔ سمجھ آ رہی اے؟ توں گونگلو توں مٹی جھاڑن آؤنا بیٹے صرف۔ اوکے۔ لیکن کسے ٹائم تے مٹی وی نئیں جھاڑدا، اوداں ای چل جاندا وا۔ آہو، ایہدا کوئی حل سوچ بئی توں آویں، سانوں پتا لگے بئی کالو آیا۔ توں نہ آویں، سانوں پتا لگے، اوہو ہو، کالو نئیں آیا۔ ہاں۔ بئی توں آویں وی تے سانوں نئیں پتا بئی آیا کہ نئیں آیا۔ توں نہ وی آویں تے سانوں کوئی پتا نئیں بئی نئیں وی آیا تے کوئی گل نئیں۔ ایہہ نئیں گل ہوندی۔ سمجھ آئی اے؟ دیکھو جی، ٹیم نے اوہلے رکھنے ہوندے آ۔ ہاں۔ تسیں تاں اندر ہو، ہیڈ تاں اندر ہوندے، ٹیم نے اوہلے رکھنے ہوندے، ٹیم نوں کچھ لا، کچھ پچا۔ نئیں، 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 غلط گل اے۔ اپنا نئیں لا پچانی، میں صحیح کہہ رہیا۔ ہن دیکھو، توں پچھلے ٹی ٹائم ویکھ لے، 8، 10، 15، توں کتے کتے ای آ۔ اوہدی وجہ ایہہ اے کہ اسیں 2 وجے، 2:30 وجے شروع کردے آں، 5، 6، 7 وجے تک اسیں مکا دینے۔ توں 6 وجے، 6:30 وجے آ کے اوتھے بہہ جانا، اس توں بعد اسیں شو ای نئیں کردے۔ فائدہ کی؟ اگے توں 4، 4:30 آ جاندا ہوندا سا۔ استاد جی، اودوں گرمیاں سیگیاں، تسیں ایہہ وی دیکھو نا، دن ہو گئے ہن چھوٹے، شام چھیتی ہو جاندی آ۔ آہ ہن صرف 2 ہفتے آ، تسیں دیکھیا کرنا یار، کالو آ وی گیا۔ اوہ دن سورج چھیتی ڈب جاندا ہن سردیاں چ۔ تہانوں آہ مگاتا لگن ڈیا، پہلے وی ایتھے ای ہوندا سی، پہلے پراپر بہندا نئیں سی۔ ایہہ کوئی موسم دا وی شیڈول ہوندا وا، تسیں گونگلاں تے مٹی چلو، اج تہانوں، اچھا، اتوار والا احتجاج جیہڑا سنو نا، اج تہانوں چھٹی سی۔ اج تہانوں چھٹی سی اتوار دی۔ ہاں جی۔ اج تسیں کیوں 6 وجے آئے؟ نال دے فورمین دی ماسی۔ اوہ ساڈی سر پیڑ نئیں، اوہناں نوں کہہ بھاجن میں کتے ہور وی کم کردا واں۔ ہاں۔ نال دے فورمین دی ماسی۔ جی، میں یقین کرو چھٹی کیتی سی، تسیں سرہیند نوں پچھ لو بھاویں۔ اچھا، اک منٹ آ جا۔ نال دے فورمین دی کوئی فوتگی ہو گئی، توں اوتھے چلا گیا؟ ہاں جی، اوہی جگہ جانا۔ ساڈے اگر چھٹی والے دن ساڈے تن بندے ہون، اک نہ ہووے تے ایدھر کنے آؤنا؟ میں آیا کراں۔ نئیں، نہ آیا۔ آؤندا نئیں ساری۔ پچھلے جمعے رات دانش بھائی تسیں دبئی سیگے، میں نئیں آؤندا رہیا۔ نئیں یار کالو صاحب، ایہہ نئیں اے، تسیں اگلے 12-1 وجے آ جاندے نیں، تسیں 7 وجے آؤندے، کنا ٹائم the فرق آ، اودھروں اوہناں دی بس ہوئی ہوندی۔ ہن توں آؤندے توں کہنا، "استاد جی روٹی منگا لو"، ڈیلا تیرا ڈاؤن، جیب تیری ڈاؤن آ، تناں تناں جگہ توں پیسے لینے آ وا۔ 16 تاریخ نوں توں کہہ دینا، "استاد جی میں ایہہ"، کی گل توں آہ کم نئیں کیتا؟ "استاد جی پیسے نئیں سی ہیگے۔" سمجھوں باہر آ، کتھے تیرے اینے پیسے جاندے؟ کیہڑی تن جگہ تے کم کردا، دسو سہی مینوں، تن جگہ ثابت کرا دیو تسیں۔ ایتھے کردا، توں لوما تے کردا۔ ہور؟ اک توں ہور جگہ تے کردا۔ دو جگہ تے توں کم کر کے لینا وا، اک ایسی جگہ تے کم کردا جتھے توں دئی جانا پیسے سارے۔ اوہ کم نوں ذرا ہتھ روک۔ مینوں پتا لگا جی، مکوآن دے وچوں انٹرنیشنل ذرائع نے مینوں رپورٹ دتی، ایہہ سالے سیٹ کرن ڈیا اپنے۔ سالیاں نوں دین ڈیا سارا کجھ، اوہناں نوں سیٹ کری جان ڈیا۔ او جان دے، سالے سیٹ کرن ڈیا، ساجد نوں کوئی سمجھاؤ، ایہنے فلو چ گل کہہ تے مینوں تھپڑ پاؤنے ایہدے سوہریاں کول۔ اوہ ایہدے سالے سیٹ آ۔ کر لینا۔ اوہ ایہدے سوہرے، ایہدے ماشاءاللہ، اوہ بہت اچھے نیں۔ ہاں جی استاد جی، ایہدے سالے سیٹ آ دو خسریاں دے نال نال۔ اوئے یار، توں کیہڑے کام، استاد جی، ایہہ دوسرا ڈیلا وی ڈاؤن کر۔ بھا جی، کوئی گل نئیں۔ اچھا بھائی جان، تسیں ساڈے ویر او، اسیں وی سالے ای آں تے ساڈی وی اوہ بھین آ، گل کوئی نئیں۔ اسیں شغل میلہ کردے رہیا، کوئی نئیں، ہیپی رہیا کرو۔ اوہدی تے ویسے ای گل دا غصہ، اوہدی تے اوہدے جمن والے نئیں کردے، اوہدا تے کوئی وی نئیں اوہدا غصہ کردا۔ بھائی، only red stick is feel paid۔ ہاں۔ یس۔ نیگیٹو۔ ہاں جی، جنہیں تہاڈی جیہڑی ایہہ گل نا، یقین کرو، میں وی ایہہ گل سوچدا ہوندا واں۔ میں ایہہ گل نئیں کہ تسیں ایتھے میں آ گیا یا دیہاڑی لا تی یا جے کر تا، اوہ دیہاڑی والا چکر نئیں ہیگا۔ میری کوشش پوری ہوندی میں اپنے استاد پاک نوں، اپنی فیملی نوں پورا ٹائم دیواں۔ لیکن سردیاں آ گئیاں استاد جی، گرمیاں چ میں آندا نئیں رہیا، پورا پراپر شو کر۔ یار، سردیاں دے وچ کی کریے اسیں ہن؟ چلو موقع دیو جی۔ سردیاں چ سپی لے جایا کریے سٹوڈیو۔ لو استاد۔ ایدھر ویکھ، استاد جی نوں ہور غصہ چ۔ استاد جی ویکھو، اوہی تہاڈے والی گل کر تی کہ میں 20 دن آیا نئیں، جے اج لیٹ ہو گیا، گل نئیں۔ کہ میں سردیاں چ آؤندا نئیں رہیا۔ ہٹ جا دانش، اگے تھوڑیاں پئیاں وا، مطلب کہ ہور توں اضافہ کری جاندا۔ ماڑا بندہ وا، غریب بندہ وا، ساڈا بھرا دا، ٹیم ممبر آ استاد جی، ایہنوں ہنے ای کڈھیا جائے۔ کڈھو ایہنوں۔ ایہنوں ٹیم چوں باہر خاص۔ توں آپے کہندا مینوں کڈھواؤ، میرے کول میرا مہینہ کڈھاؤ کسے طریقے نال۔ میں کیہڑے ٹائم کہیا تینوں؟ توں کہیا سی ٹھنڈ بہت آ، میرے کول آیا نئیں جاندا۔ میں کہیا بھائی کڈھوا دینے کم توں۔ یار کی کڈھواؤنا، چوکا وی اوہنوں میں کڈھوا دیاں کسے کول جا کے۔ گل کرن۔ استاد جی، اوہ وچارے نے وی بڑی محنت کیتی اے، اوہدا حق بندا وا۔ چلو، اودھرلی فیکٹری چوں لیٹ ہو جاندا نا، تے ایہنوں تسیں جواب دے دیو کہ بھائی سانوں ٹائم نال چاہیدا۔ کیوں؟ یار کیسا میں دیکھ رہیا، اج توں 4-5 سال پہلے دوواں جوڑا جیہڑا بیٹھا، یار کیسی گل اے، دانش عباس اے۔ ہاں۔ بڑا کجھ چینج ہو گیا 3-4 سالاں دے وچ۔ ہائے ہائے۔ اک دوست نے منافقت کرتی دوسرے دے نال۔ اوہ وچارے نوں کلے نوں چھڈ کے اوہنوں تاں آپ ایتھے ڈائریکٹر ہو گیا ساڈے نال۔ ہائے ہائے۔ تے فیر ڈسٹ وی اوہناں دی فیر نظر آؤندی۔ صحیح گل آ۔ زیادتی آ، منافقتاں کتھے کتھے تہانوں میں دساں وی جدوں دو ہنساں دا جوڑا سی، ٹھیک اے جی؟ ہائے ہائے۔ اک ہنس نوں چھڈ کے تے ہن آپ بھائی ہونی۔ ہنس ہنس کے۔ لیکن اج دوواں نوں ویکھ کے مینوں خوشی ہو رہی اے۔ ہن عقلمندی ہن وکھاندے استاد جی۔ اور بے غیرتی ایہنے کیتی آ دانش صاحب نے، ایہنے کولوں ای فون کر کے عباس نوں کہہ تا، تینوں استاد ہوراں نے فارغ کرا تا وا، توں دفتر نہ آئیں۔ اوہنوں میں پچھیا، میں کہیا توں آ نئیں رہیا؟ کہندا بھا جی اوہ مینوں دانش نے کہیا توں فارغ ہو جا۔ ایہہ توں منافقت جیہڑی کیتی، پہلے تے ایہدا جواب دے۔ استاد جی، اوہ مینوں دسو، اوہ ایہہ تے 15 دن پتا نئیں کتھے سیگا، تسیں میرے تے 15 دن تے ایہنوں میں بکنگ تے سی نا ایہہ۔ تے میری تے ایہدے نال ملاقات ہوئی ای نئیں۔ استاد جی، تہاڈے نئیں ایہہ دانش آ، ساڈے تے دجال لگا ہویا اے۔ نئیں، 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 نئیں۔ اچھا، توں ایہہ دس، تیری زندگی چ تاں اینا عمل دخل سی، ہر چیز بھائی بھائی کردا سی۔ ہن کی صورتحال؟ استاد جی، میں کدی بھائی توں بغیر بلایا نئیں۔ میں ایتھے تک آن والا ایہہ بندہ۔ یعنی تیرا، اچھا، تینوں ایتھے تک لیاؤن والا؟ ایتھے تک لیاؤن والا مینوں ایہہ بندہ وا۔ نئیں تے میں استاد جی اینا عروج تے ہونا سی نا، ایہہ بندے دی اندروں ڈھڈوں ای نئیں استاد جی مخلص اے میرے۔ اچھا، یعنی تیرے نال سنسیئر نئیں ہیگا؟ سنسیئر۔ سنسیئر ہیگا وا، سنسیئر ہیگا وا، سنسیئر تے اینا نا دماغ دا، یقین کرو، اے سنسیئر ایہدی چلدی آ، ہیں؟ تے فیر کی نئیں ہیگا؟ استاد جی، ایہہ مخلص نئیں ہیگا۔ اوئے۔ اوئے ہوئے ہوئے۔ میرے نال مخاطب نئیں ہیگا استاد جی۔ مخاطب نئیں۔ توں ڈھڈوں اوہدے نال مخاطب نئیں گا۔ ہائے ہائے۔ سنسیئر ہیگا وا۔ سنسیئر ہیگا وا دماغ۔ ہاں، اوہ وی استاد جی اوداں ڈھڈوں وی سنسیئر آ، لیکن اوہ نا استاد جی مخلص نئیں گا۔ ہاں۔ استاد جی، جدن میں مر گیا نا، سمجھ لو ایہدے اتوں شجرِ سایہ دار کٹ گیا اے۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے ہوئے ہوئے، سایہ دار نئیں، قرضے دار چلے جانا وا۔ قرضہ چڑھا تا اوہدے۔ فیر پچھوں منافقت کردا جا، منہ تے کریا کر۔ ہاں، ہاں۔ پچھوں، اوہ استاد جی منافقت جیہڑی منہ تے۔ منہ تے۔ منافقت ہوندی جیہڑی سدھی کرو، سینہ تان کے۔ ہاں جی۔ کنڈ پچھے کاہدی منافقت ہوئی؟ کنڈ پچھے کاہدی منافقت ہوندی؟ ہاں۔ اچھا، تیرا ہن اج دا مقدمہ ایہہ آ کہ اوہنے اپنا بیان کر دتا اتوار والا ایہدے مخالف۔ ہاں جی۔ ایہنے اپنا دس دتا، تیرا ایہہ آ کہ بئی میرا اج تک جو زندگی دا بیڑا غرق ہویا، اوہدا قصوروار ایہہ۔ ہاں جی، استاد جی، میری اپیل ای ایہہ اے۔ اچھا، یعنی ہن ٹوٹل توں ایہنوں بلیم دے رہیا، ایہنوں بلیم دینا توں؟ میں ایہنوں 1 ٹکا روپیہ نہ دواں، ایہنوں بلیم دینا ایہنوں میں۔ میں محنت کیتی، اپنے بلبوتے تے آیا۔ نئیں، نئیں، اوہ اپنے بلبوتے تے بلیم اکٹھا کیتا۔ ہن جے اسیں اینی سٹرگل کر کے ایہنوں بلیم دینا تے فیر اسیں کاہتوں استاد جی؟ استاد جی، مینوں اینی بلیم دی ضرورت آ، یقین کرو، ٹکے ٹکے توں میں آپ ہویا۔ نئیں، صحیح گل آ بئی جدوں تاں اوہنوں آپ نوں بلیم چاہیدا۔ آہو۔ اوہنے اینی محنت کر کے جے تھوڑا جیہا بلیم اکٹھا کیتا، اوہ ہن ایہنوں دے دیوے۔ واقعی صحیح گل آ۔ بالکل صحیح گل آ۔ اتوں کہندا میرا بلیم ودھاؤ، لے، ودھائیے۔ آہو، نہ، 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 توں نئیں بلیم دینا۔ ایہہ جتھوں مرضی منگے ہور۔ توں اپنے بلیم نوں ہتھ نئیں لاؤن دینا۔ ہاں۔ میں نئیں، میں 1 ٹکا وی نئیں، میں اک چوانی وی نئیں ایہنوں بلیم۔ ہاں، بلیم تے بہت دور دی گل اے، صحیح۔ اپنے بلیم تے جیوے۔ نئیں، نئیں۔ ہاں، اپنے بلیم تے۔ بیٹا، اپنے بلیم تے کھڑا ہو۔ اپنا بلیم استاد جی 20 تاریخ توں پہلے مک جاندا، میں کی نئیں، نئیں، اپنے بلیم تے کھڑا ہو۔ اپنے بلیم نہ ہووے تے فیر اپنے بل بلیم بوتے تے کھڑا ہو۔ ہاں۔ عباس دا سہارا لینا چھڈ دے، اپنے اپنا عباس کا سہارا لینا چھوڑ دے، کالیا۔ میں نئیں چلدا۔ کالیا۔ بندہ استاد جی بڑا ریجیکٹ آ۔ بندہ تے یقین کرو، ہاں، بڑا نیگیٹو آ۔ ہاں۔ پر نا استاد جی، ایہہ ایداں نئیں ہونا چاہیدا۔ دل دا نئیں چنگا۔ ہاں، دل دا۔ یار نوں چھڈ گیا رستے چ۔ چھڈ گیا۔ استاد جی، اپنا نفع ویکھ کے فیر پیر چکدا۔ ہاں۔ اوئے، اپنا بندہ ریجیکٹ آ۔ ہاں جی۔ لیکن ایہہ اوہدی بڑی اچھی گل آ، اوہنے کہیا بندہ ایہہ ریجیکٹ آ۔ ریجیکٹ آ، ہاں جی۔ ہاں جی۔ لیکن ایہدیاں حرکتاں کچھ نئیں چنگیاں۔ ٹھیک آ، اونج نیگیٹو آ بندہ۔ ہاں جی۔ سوچ وی ایہدی نیگیٹو آ۔ دل دا، ایہدے وگرا تہانوں ریجیکٹ بندہ نئیں لبھے گا۔ ہاں۔ بڑا یقین کرو۔ یعنی ہن توں، تیرے اینڈ ایہہ آ کہ توں کہنا کہ بئی اس بندے دی وجہ توں میں، ایہہ مینوں پچھے چھڈ کے آپ اگے نکل گیا۔ ہاں جی، استاد جی۔ ایہہ جگنو بادشاہ، اک دن میں تہانوں دساں، ایہہ واقعی صحیح گل آ۔ اک دوجے توں بغیر ایہہ ایداں سی جیویں چند تے چکور آ۔ ہاں۔ ایہہ ہنساں دا جوڑا سی۔ جوڑا سی۔ ایہہ لیلیٰ مجنوں، ہیر رانجھا، سارے ایہہ سی۔ اک نئیں آ رہیا تے دوجا وی نئیں آ رہیا۔ ٹچ بٹناں دی جوڑی۔ ہاں، تے اج ہن دیکھ لو کہ اک آ رہیا تے دوجے دا اوہنوں پتا ای نئیں۔ ایتھوں تسیں حساب لا لو۔ تاں جی ایہنوں چاہیدا ہن ایہہ ایس ٹائم جس ٹائم تے آئیدا ہے، ایہنوں چاہیدا مینوں رکاوٹ دیوے۔ ہاں۔ کی دیوے؟ رکاوٹ دیوے، اوہنوں رستہ دیوے اگے۔ ہاں۔ میں ایہہ سمجھدا کہ میں ایہنوں سہارے دینا واں استاد جی، میں جتھے میرے کولوں ہوندا میں ایہدی رکاوٹ کردا۔ ہاں۔ تہاڈے اگے وی میں دو تن واری رکاوٹ کیتی کہ استاد جی ایہنوں لیاؤ واپس۔ رکاوٹ نئیں نا کرنی چاہیدی، رکاوٹ توں کرنی، رکاوٹ توں میرے سامنے رکاوٹ کر۔ ہاں۔ ہاں، واقعی صحیح۔ اپنی زندگی چ جنے سٹیپ چکے استاد جی، ایہدی خاطر چکے۔ توں سٹیپ چکیا؟ ہاں جی۔ ایہنے سٹیپ نئیں، ایہنے میرا اک گھڑی وی میری چکی ایہنے۔ ہاں، میرا اک دن 1000 روپیہ وی میرا چکیا گیا، اوہ وی ایہنے چکیا۔ لیٹر وی میرا اک چکیا گیا۔ اچھا یار، سٹیپ تک تے ٹھیک آ، اوہ تے نئیں ایڈا مہنگا چیز، وی گھڑی وی چک لئی سٹیپ دے نال۔ سٹیپ تے عام آ۔ ہیں؟ سٹیپ تے 20-25۔ سٹیپ تے عام مل جاندا۔ ایہہ تاں جی سٹیپ چک لیندا وا، ایہہ کوئی وی سٹیپ، غلط سٹیپ تے وی چک لیندا وا۔ ہاں۔ ایہہ سامنے سٹیپ رکھیا سی توں۔ تہمت لا رہیا میرے تے۔ اوئے، توں اپنے وڈے بھرا تے وی سٹیپ چکیا اک دن، سنیا؟ نئیں، نئیں۔ استاد جی، آمو سٹیپ چک چک کے بندا۔ اوداں کدی بنیا کوئی بندہ اینا سٹیپ تے چکیا ہووے؟ ہاں، سٹیپ چک چک کے ایداں دا منہ بنا لیا۔ استاد جی، ایہہ سب گلاں دے بارے چ میں اکو ای گل کراں گا کہ ایہہ تہمت بازی کردا وا۔ او توبہ، توبہ، توبہ۔ استاد جی، آہ ویکھ لو، اج جھوٹھ بولن ڈیا وا۔ مٹھیا ویکھ لا۔ استاد جی، ہن نئیں میں کردا تہمت بازی۔ ہاں جی، تہمت بازی میں بڑی چھڈتی آ۔ ایہہ بندہ ویکھ لو، فیر ولگر کردا کم۔ آہ، ایتھے گندیاں گلاں کرن ڈیا۔ تہمت بازی کرے توں تے تیرے وڈے کرن۔ ہاں۔ نئیں یار، تہمت بازی نئیں ٹھیک ہوندی۔ بھا جی، میں یقین کرو، دور ویکھو، اتوں ہن جان کے فیملی پروگرام۔ تہمت بازی توں کردا ہوں۔ جا پاگلا، جان دے یار۔ نئیں، نئیں، تیریاں اکھاں دسن ڈئیاں، توں ہالے تک تہمت بازی کر رہیا۔ صحیح گل۔ ایہہ گل غلط ہے یار۔ تہمت بازی وی استاد جی وچ ہور وی کچھ کر جاندا ہے۔ ہاں۔ ہاں۔ کالا منہ، کالا ایویں نئیں ہوندا بئی۔ نور اڈ گیا وا۔ نور، نور۔ محلے چ تہمت باز مشہور آ ایہہ۔ ہاں جی، استاد جی۔ کدوں آ گئے تہمت باز؟ استاد جی، کوئی ایہدے لاگے ایہدے آ نئیں دیندے، کہندے تہمت باز آ گیا، چلو، چلو، چلو۔ ایداں ای آ۔ تہمت نئیں لاگے لگن دیندے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ گیماں چ انی تہمت بازی کیتی ایہنے، کوئی چوک نئیں ایہنے چھڈیا ہے۔ استاد جی، میں تاں صرف ایہدی اچھا، گیماں چ مطلب سکے دے دے کے توں تہمت بازی کردا رہیا۔ بے غیرتا۔ کبوتر دے دے۔ ایہدے تے گانا وی آیا، تہمت باز رے ہائے۔ اوہ نئیں، نئیں۔ شبیرے دے کلب چ مشہور آ تہمت بازی۔ اتوں استاد جی، میں ایہدے نال پھردا واں، مینوں لوکی پکا ای کہن لگ پئے، ایہہ تہمت باز ای۔ نئیں، تیرے کول کی ثبوت آ وی ایہہ تہمت بازی کر؟ استاد جی، ثبوت کی؟ ایہہ دو تن وار تہمت بازی کردا، اتوں پھڑیا گیا، اتوں بندے آ گئے، تہمت بازی کرن پیا۔ دس۔ سیانا بیانا آیا۔ ہاں۔ بندے دے پلے نئیں رہندی مٹھے کچھ وی۔ ہاں۔ نئیں، نئیں، ایہہ تے تیری وی بے عزتی کہ تیرا یار۔ میرا استاد جی، میں کتے نا، ایہنوں میں بڑا کہیا، تہمت بازی نہ کریا کر، نہ کریا کر۔ استاد جی، نئیں ہٹدا۔ میں تیرے نال سیکریفائس نئیں کیتا؟ کدوں کیتا؟ دس۔ کدوں؟ جدوں توں کہندا سی ہن۔ اچھا۔ اوہ چھوٹے ہوندے کتے کیتا ہونا۔ سیکریفائس۔ استاد جی، میں ایہدے لئی بہت سیکریفائس کیتا، اپنے آپ نوں، اپنے سیکریفائس کیتا۔ میرے نال نئیں کیتا استاد جی، اک ہور منڈا وا، اوہ قریشی آ، ہیں؟ نعمان اوہدا نام استاد جی نے، اوہناں اینا سیکریفائس کیتا۔ استاد جی، اوتھے روز ای جاندا سی، اینے اشتہار جیہے لے آندا سی، کہندا میں کی کردا سی؟ سیکریفائس۔ سیکریفائس کردا سی۔ اوئے ہوئے ہوئے، بیڑے غرق ہو گئے۔ کہندا 2000 روپیہ ملدا مینوں چاہے۔ ہاں۔ سیکریفائس کرنا۔ ہاں، سیکریفائس۔ اک واری۔ دان صاحب، زیادتی، تسی اگے وی دو چار واری دا بیٹھا، تسی جو اوہدے نال کیتا یار، چل کوئی گل نئیں، ہو گیا۔ جو اک نئیں پتا بندے نوں لگا ہووے، تسی کر لیا آپس چ جو وی کرنا۔ ہاں جی، جی۔ ہن ایتھے بہہ کے نہ ذلیل کرو۔ نئیں، نئیں استاد جی، میں تے ایہدے لئی کوشش ایداں کیتی ہے کہ میرا ایہدے نال انج بردرہڈ رہوے ساڈا۔ ہاں، ویکھ، میں استاد جی ویکھیا۔ یار، تیرا رہوے، میں کاہتوں رہواں؟ میں اپنے بردر نال رہنا۔ میں کاہتوں تیرے بردرہڈ چ رہواں؟ یار، بردرہڈ چ رہواں۔ میرے وی چار چھوٹے بردرہڈ۔ اوہ لنڈ چ رہے بردرہڈ۔ استاد جی، بڑے بڑے میں کدی چھوٹے دل دے بندے دیکھے، ایہہ توں نئیں، نئیں یار، ایہہ گل ایہہ توں استاد جی دریا دل بندہ نئیں میں دیکھیا۔ ایہہ گل غلط ہے۔ ایہہ گل غلط آ دانے صاحب، کہ تسی میں لے جاندا رہیا، میں آہ کردا رہیا، میں کردا رہیا۔ ٹھیک اے، لیکن اوہ وی تے کردا رہیا، تیرے نال جاندا رہیا، سارا کجھ کردا رہیا۔ تسیں کدی کوئی کاروبار وی اکٹھیاں شروع کیتا زندگی چ کوئی ایسا؟ بڑا ساڈا پیچ اپ رہیا وا استاد جی۔ ایہہ میں کہندا وا ہر بندے نوں ایداں دا، ایہہ جیہدے نال ٹر پیندا نا استاد جی، ایہہ ایداں دا ہر بندے نوں اک منکر ملنا چاہیدا۔ پیار والا۔ ہاں، زندگی بن جائے گی استاد جی اوہدی، راہواں دے سارے۔ اوئے ہوئے یار، تیرے ورگا منکر ہونا چاہیدا۔ ہائے ہائے۔ یقین۔ یعنی کہ منافق ہونا چاہیدا ایہدے وچ۔ نہیں، نہیں، منکر۔ منکر کہہ رہے آ۔ استاد جی، ایہدی پرابلم نوں میں اپنی پرابلم سمجھیا۔ ایتھے ہی تے فرق پے گیا، کاہتوں سمجھیا؟ ایہہ استاد جی، ایہدی پرابلم میری بندی، تسیں دسو۔ ہاں، نہیں۔ بندی، دس۔ ایدھر ویکھو، تباہی نتھی پئی اے، ہیں؟ آہ میری پرابلم ودھ توں ودھ مینوں بخار چڑھ جانا۔ ہاں۔ ہاں۔ ودھ توں، آہو، تے تیری تے پرابلم آ تے اللہ معافی دیوے۔ اوہ وڈے آپریشن چ نہیں آ، ویکھو تے سہی۔ اچھا، تہاڈا کوئی لینا دینا نہیں ہیگا وا کہ تسیں کدی تسیں اپنا کوئی واقعہ سناؤ بھئی توں دس کہ استاد جی ایہدی وجہ توں اک دن میں بڑا ذلیل ہویا سی، مینوں فلاں جگہ لے گیا یا ایہنے مینوں اک بندے بڑا بچیا میں، ایسا کوئی واقعہ ہیگا تہاڈا کوئی؟ دس توں ہی۔ استاد جی، ایہدے نال میں ہر لمحے تے بچیا ایہدے۔ کدوں نہیں میں، جدوں نہیں۔ نہیں، کتے ایسا وی جتھے مطلب کم اک وجہ دی وجہ توں دوجا وی ذلیل ہویا ہووے۔ استاد جی، ایہدا جتھے ایہدا دل کرے نا، اوتھے ہی تہمت بازی کر دیندا۔ نہیں، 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 تہمت بازی نہیں، مطلب کہ توں کتے لے گیا ہوویں تے ذلیل ہویا ہوویں ایہدی وجہ توں۔ استاد جی، ایہنوں تسیں جتھے مرضی لے جاؤ، تسیں ذلیل ہی آ۔ کیوں؟ تسیں اوتھوں ہیپی آ ہی نہیں سکدے۔ ہاں جی۔ ٹو پیس وی پایا نا تاں تسیں استاد جی ذلیل ہی۔ ہاں جی۔ تہانوں ایداں لگنا رچھ نال لے کے میں پھردا۔ تسیں سمجھو ذلیل ہی آ۔ میں جتھے وی گیا نا، میں ایہدی رسپیکٹ بنائی اے۔ نہیں۔ ایہدی رسپیکٹ، لوکاں نوں کہیا ایہدی رسپیکٹ کرو۔ جنی میری ایہنے رسپیکٹ خراب کیتی آ، کسے نے وی نہیں۔ استاد جی، پہلے میری ایتھے ہوندی سی رسپیکٹ۔ ہن ایہہ آن کے ایہنے استاد جی مینوں گلاں جھوٹیاں موٹیاں سنا سنا کے رسپیکٹ آ ویکھو۔ وچ وڑ گئی۔ نہیں، میں تیری نہیں رسپیکٹ بنائی لوکاں۔ اوہ جان دے، توں اپنی، توں میری کھا جانا ہوندا سی رسپیکٹ۔ توں اپنی کی بناؤنی، توں اوہدی بنی کھا جانا سی۔ ہاں۔ ایہہ تاں ہن فیر آپے ہی انڈر پریشر ہوندے آ۔ اوہ کہندا گھروں بنھ کے لیاندا نا رسپیکٹ، میں کھاندا رہیا۔ نہیں، ایہہ جیہڑا توں ایتھے پہنچیا تے ریکارڈ کیہنوں جاندا؟ استاد جی، میریاں دو رسپیکٹاں ہوندیاں سی گھروں گھیو والی۔ چوپڑی۔ ٹائم دوویں ہی کھا جاندا سی۔ رسپیکٹ آ۔ ہاں جی۔ ظلم ہے یار۔ نہیں، ظلم نہیں استاد جی، زندگی دے وچ لین دین بنیا وا۔ ہاں۔ لیکن ایہنوں میں کدی وی ایہنوں پچھے نہیں رکھیا، ایہنوں میں ہمیشہ اگے رکھیا۔ استاد جی، ایہدا دین بندا، تسیں دسو، لین دین، ہیں؟ ایہدا دین بندا۔ ایہدا صرف دین بندا، لین تے دا بندا ہی کچھ نہیں۔ نہیں، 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 نہیں۔ تعلق نبھا۔ نہیں۔ اچھا، مینوں دسو، تسیں کدی کسے کم چ کوئی ایسا جیہڑا رل کے شروع کیتا بھئی بھائی والی کر لینے آں یا کوئی کاروبار کریے؟ اوہ تے کیونکہ فیکٹری جاندا سی، توں اپنی دکان دکون پائی سی، تے رات نوں کدی ایسا چھتر چھتر وی کدی پولیس نے پھڑیا تہانوں کدی؟ پر استاد جی، بے ہوش ہوندا رہیا واں میں، پتہ نہیں کی کچھ ہوندا رہیا وا۔ ایہدے نال استاد جی کوئی میرا سانحہ کوئی وی ہیپی نہیں گیا۔ سانحہ۔ ہاں جی۔ سانحہ۔ ہاں جی۔ کوئی وی ہیپی نہیں۔ ایہہ تباہی دا پھمبا آ استاد جی ایہہ۔ کوئی سنا کوئی گل۔ سناواں۔ کوئی ٹریجڈی دس۔ قدم تے، ہاں جی، استاد جی چنگے بھلے اسیں کھڑے آں پلاٹ دے وچ، دو پولیس والے آئے آ، پتہ نہیں اوہناں نوں کاہدی، اوہناں نوں ساڈے تے چھنج سی۔ ایہدے ویلے اک دو پائیاں، میرے چنگیاں پائیاں، میں استاد جی تھوڑا جیہا پراں بھج گیا۔ ایہدے استاد جی اوہناں نے بعد چوں ایدھر لے گئے پراں، مکان خالی سی، اوتھے ہی فیر اوہنے بڑیاں پائیاں۔ فیر؟ فیر کی، میں غلطی کی کر رہے سی اوتھے تسیں؟ استاد جی پتہ نہیں ایہدا ہی کوئی لین دین۔ تہمت بازی۔ تہمت بازی کر رہے۔ جیہڑا باس دوڑیا نا، اوہنوں فیر شک ہویا پولیس والا۔ سب توں وڈی تے تیری منافقت ایہہ ہے بھئی توں دفتر ہوندا تے اوہ ایتھے ہوندا ہی نہیں۔ ایہہ جدائیاں پے۔ ہاں۔ ایہہ کس طرح ہو سکدا کہ دانش ہووے تے اوتھے باس نہ ہووے؟ باس نہ ہووے۔ استاد جی، اک جگہ تے ظاہر ہوندا ہی نہیں۔ نہیں استاد جی، گل ایہہ آ کہ دوست جیہڑا ہوندا نا، اوہ دوست نوں اچھائی ول کھچدا وا۔ ہاں۔ جے اوہ نہیں جانا چاہوے نا، تے اوہنوں آپ نوں نہیں برائی ول ٹرنا چاہیدا۔ ہاں۔ میں اوہنوں کوشش کیتی۔ نالے یار، تیرے ہن بچے بچیاں ہو گئیاں، ماشاءاللہ، تیرے بچے جوان ہو گئے، اوہدے ہالے ہونے آ۔ اچھا، کدی تہانوں کتے دکان توں چھتر پئے ہون، اوہناں نے کڈھ کے ماریا ہووے دوواں نوں؟ استاد جی، چھتر ایہدی اک جگہ تے، استاد جی، ایہدے کول نا کتے پیسے آئے تھوڑے جیہے، استاد جی مینوں کہندا، آپاں نا سکن والے کسے ڈاکٹر کول چلیے۔ اچھا۔ میں استاد جی ایدھر اوہ ڈاکٹر کول لے گیا۔ لے گیا کسے کول۔ استاد جی اندر وڑے آ، 15 کو منٹاں بعد تھرل، تھرل، تھرل۔ استاد جی، مینوں وی اوہناں نے ایتھوں چک کے باہر۔ وجہ، وجہ؟ استاد جی، اوہ کہندے، آہ منہ ایتھے سکن والا ہے۔ بس، ایتھے اسیں کہندے مشیناں لائیاں، فرشتے نہیں پائے۔ ہاں جی۔ پورا فرق نہیں پیا، پورا ساڈا تھان لا کے صاف کر کے۔ توں دس یار۔ میں کی دساں جی، مینوں دسو میرے تیرا کوئی ایسا زندگی چ یار؟ مٹھے، جیہڑا اج تک تینوں پچھتاوا اے، استاد جی، اوہدے نال میرے اک واری زیادتی ہو گئی سی، اس توں بعد مطلب اوہ مینوں اج تک یاد۔ یار دوست جنے وی آ نا، سارے میرے مخلص رہے آ۔ میرے نال ایتھے ٹیم چ آ کے ساڈا زیادتی ہوئی آ۔ بس ایہہ مینوں بگے ماڑے جھمالے مل گئے آ، باہر تے میں ہیپی رہیا واں۔ توں کسے نال چنگی کیتی ہووے تے تینوں تاں کوئی چنگا ملے یار، توں آپ نئیں چنگی کردا۔ ہائے ہائے۔ ٹھیک آ، ایتھے 30 روپے دے کے نمکو کلا کلا بہہ کے باہر کھا لیندا، میں جی فون سنیا وا۔ اک دن میں دیکھیا جا کے استاد جی نمکو بھور کے کھاندا، نمکو دی کی اک مثال 30 روپے دی کی اوقات؟ نمکو دی کوئی اوقات نئیں۔ جٹ بندہ وا، اک منٹ ٹھہر جا، جٹ بندہ وا توں، اسیں نائی کمی کمین ہے، ساڈا حق نئیں بندا؟ چودھری ہن ہے، چودھری نائی دے محتاج آ، اودھر میرے کول 50 آ سگرٹاں لیا دے۔ یار توں کاہدا جٹ آ؟ آ جا یار، ہیں؟ کتھے؟ سانوں شرم آ گئی۔ 30 روپے دی نمکو تے شرابی فلم لا کے بہہ جایا کراں؟ کی کراں 30 روپے دی؟ ادھی گڈی آؤندی 30 روپے دی۔ اینی کو نمکو ہوندی۔ تے جی ایتھوں لنگھدے، ایہناں دا شوارما بڑا ٹائٹ۔ توں کھوا دے مینوں، ٹائٹ آ تے مینوں توں کھوا، مینوں پتا تاں لگے، کاہدا جٹ آ۔ آ انج کریں ذرا، آ دیکھو، چار انساناں لئی کلے دی تلی آ۔ ماڑی تلی تے وی نمکو لوے تے کدی ٹرے جاندی اندر۔ شوارمیاں نوں رونے آ، 30 30 نوں، ایدھر مستقبل دی اوہنے تہہ لا تی اے۔ ہیں؟ ہیں؟ تہانوں شوارمیاں دی پئی۔ وے چھوٹیاں چھوٹیاں گلاں۔ سٹینڈرڈ سارا اوہنے کھا لیا وے۔ ہیں؟ تیری تے اوہنے بون لیس بناؤنی، دیکھیں توں۔ ہاں، تیرا چڑا بناؤنا وا۔ تے توں ہن ای سمجھ جا کہ تیرے نال گیم کی ہون ڈئی آ۔ استاد جی، میں تے سمجھدا، ایہنوں وی سمجھدا اوداں وی۔ استاد جی، ایہہ ہر بندے نوں یقین دی نظر نال ویکھدا اے۔ ہاں۔ کیہڑی نظر نال؟ بندے دی نظر نئیں۔ یقین دی نظر نال ویکھدا ہر بندے نوں۔ او شک دی نظر ہوندی بھا، خوردبین۔ یار مٹھا جی، میری استاد جی فل کوشش اے کہ ایہہ ری سٹور ہو جاوے۔ میں کیوں ہوواں؟ تے توں ہو، تیرے بھرا ہون، تیرے وڈے وی، میں کاہتوں ہوواں؟ ہاں، میں الحمدللہ ٹھیک آں۔ آہو۔ اور اوئے یار، نئیں ری سٹور، اوہ فالج والیاں نوں کہندے جیہدے ہتھ پیر۔ اللہ معاف کرے، تیرے وڈیاں نوں ری سٹور ہو۔ ہاں، تیرے ری سٹور ہووے کتے۔ ہاں، توں ہو، توں ڈٹرمنڈ۔ ہائے ہائے، دس، بددعا دین ڈیا توں۔ یار، نہ دانش۔ نہ، نہ یار، ری سٹور نہ ہووے کوئی۔ بہرحال جی، ساڈی سمجھ نئیں آ رہیا۔ یاری چھڈ دے، پُر کرا دے، نتھی کرا۔ او نئیں مٹھے، ایہہ ہووے ری سٹور، ایہہ میرے لو میڈیکل سٹور ہووے، جیہڑا مرضی سٹور ہووے۔ توں میرے نال پھریا کر یار، مینوں پُر کرا دے توں میرے نال۔ لے، لے، ایدھر سن لا۔ لو۔ تیرے نال پھریا کر۔ میرے کول رہندی کھوندی بیڑا غرق ہون والا تھوڑا جیہا رہ گیا، اوہ وی پورا ہو جاوے۔ تیرے سکے بچے دعا کردے ہن، سانوں باپ دے سائے توں محروم کر دے مالکا۔ صحیح گل اے۔ دعا دا سٹائل، سانوں باپ دے سائے توں۔ آ وی توں جداں دا ہیگا مطلب۔ سانوں باپ دے سائے توں محروم کر دے مالکا۔ تیرا حسن اخلاق تیرے والدین نے نئیں صحیح رہیا، توں اس بچے نوں خراب کر۔ نئیں، توں بڑی 1300 ایکڑ زمین لا تی نیانیاں دے پچھے، ہیں۔ بس کر دے، تیرا وی پتا ای، اوہ تن کمرے نئیں بنن دے۔ کدی اٹاں the phone آ گیا، کدی کھنگر it the phone آ گیا، سانوں پتا چڈا توں۔ اوہ ہو گیا، ہو گیا۔ کمرے نئیں گئے۔ باہر گلہ رکھیا ایہنے ہن۔ ہیں؟ گلہ رکھ تا باہر۔ تے فرق رہائش زیر تعمیر۔ ٹھہر جو یار، گلہ کاہتوں رکھیا نے؟ امداد کرو، پیسے لگ گئے میرے۔ ایہدے محلے وڑو نا تے اوتھے بورڈ لگنے شروع ہو جاندے۔ چند قدم آگے مٹھے کا مکان زیر تعمیر۔ نال گلے بنے۔ تے فرق تھوڑا جیہا ای آ، میں گلہ باہر رکھیا، ایہنے گلہ اندر رکھیا ہویا وا۔ تھوڑا جیہا فرق آ۔ ساڈا بندا وی آ۔ ہاں، ایہہ تاں بندا وی آ۔ ساڈا بندا تے سیپی والے نئیں، چودھریاں کول لینا، منگنا، پننا سارا کجھ۔ توں چودھری ہو کے حساب کر۔ چودھری کیہڑا کہی جانا؟ استاد جی نے تے کئی واری ساڈی اینی زمین آ، توں نئیں کہیا پچھے؟ اوہ کیہڑی زمین اوہدی؟ دس ہن ایتھے تسی کیا رقبے؟ اوئے، ایہدی تھوڑی جیہی زمین آ، باقی ساری اتے نوں آ۔ او استاد جی، ایہدی زمین تے تارے زمین پر فلم والی آ۔ کیہڑی اوہدی زمین آ؟ تن مرلے اوہدا مکان آ۔ اتوں پنڈ، اللہ معافی دیوے، ایڈا ماٹھا پنڈ آ۔ اوہ بس لنگھ گئی آ، گھر کھپ پا تی، کہندا ٹائراں والا کمرہ دیکھ کے آیا۔ کوئی سانوں ہن، تینوں ہن ایہہ نئیں پتا لگن ڈیا کہ کمرہ ٹائراں والا کی، ہن تینوں ایہہ نئیں پتا لگن ڈیا۔ کہندا میں اک بیٹھک دیکھی، اوہ چ تھلے ٹائر وی لگے۔ ٹھیک آ، اوہ اینج لنگھ کے گئی، کہندا کمرے نوں ترے پھرن دے سایہ۔ ٹائراں والا کمرہ، سایہ۔ کہندا سایہ ہو گیا ساڈے محلے ٹائراں والے کمرے چ۔ بہرحال کالو جی، میں سانوں پتا ای آ، سانوں میں جسٹ کردے شغل والی گلاں۔ مطمئن کرنا مالکاں نوں، فیر میں دساں، مینوں دس۔ مطمئن مالک مطمئن نیں، وڈے نیں، اوہ کتے رات نوں ناراض ہو جاندے، کوئی رات کوئی غلط کم کر دے، کہہ دیندے ڈانٹ، ہن ڈانٹنا حق آ، میں غلط کر رہیا آں، میں لیٹ آ۔ تینوں ایہہ کیہنے بھل پائی آ کہ بئی ایہہ چودھری آ؟ ایہہ تسی سائیڈ پوز دیکھو۔ ہیلو۔ ہاں جی، ایہہ چودھری والا سائیڈ پوز۔ ہاں جی۔ استاد جی، رولا ایہناں دا تے گھٹیا وا۔ تینوں صرف ایہہ آواز نئیں، اوئے چودھری چک اوئے۔ ہاں جی۔ استاد جی، مٹھا فیر وی نا، ایہدے نالوں مٹھا ٹھیک۔ ہاں۔ اوہ اودھر توں تن کمریاں دا کہنے، اوہنے آ منہ نئیں بنن دتا۔ اوہنے کمرے کی بنن دینے، دس۔ استاد جی، ایہدی ڈویلپمنٹ تے میں مگر پیا واں۔ میں ایہدی ڈویلپمنٹ تے مگر پیا واں۔ استاد جی، توں میری کاہتوں ڈویلپمنٹ تے مگر پیا؟ اوئے، اچھا۔ ڈویلپمنٹاں سانجھیاں ہوندیاں وا۔ اے سی میں کہیا سی کسے مار تے آ ایہہ۔ توں گھر جا کے دیکھیں، ڈویلپمنٹ تیری گھٹدی جاندی ہونی تھوڑی تھوڑی۔ مینوں کنے بندیاں نے کہیا، کہندے ایہہ تیری ڈویلپمنٹ دے مگر ای۔ غلط گل، غلط گل۔ ہائے، ہائے، ہائے۔ نئیں، نئیں، نئیں۔ ڈویلپمنٹ کسے دی نئیں، اپنی ڈویلپمنٹ تے حساب رکھی دا۔ اچھا، چودھری کتھوں آ؟ ٹیکس لایا ہویا ایہنے، ٹھہر جا، جگا ٹیکس۔ کوئی آنڈے بالو، آنڈے والا وی، آنڈے گرم آنڈے محلے چوں نئیں لنگھدا۔ لنگھن تے اک آنڈا لیندا اوہناں کول۔ اے چودھری بنیا، ڈان بنیا، گنی بائی بنیا محلے دا۔ توں تاں بچیاں نوں شتر مرغ وال وال دین ڈیا پورا۔ اوہ ساڈا تے بندا وا، ساڈا بندا وا۔ اسیں تاں ای کمی کمی سوال۔ نہ یار، ایہہ نہ۔ نئیں، نئیں، اک منٹ، استاد جی، میں اوہ اک منٹ، گھٹیا گل نئیں کر رہیا، معذرت، استاد محترم۔ سارے کہی ایہہ کم، میرے جیہڑے میرے استاد محترم رفیع صاحب، اوہ نائی سی، انج نہ کہہ یار، ایہہ نائی نوں کجھ نہ کہہ۔ اک منٹ، نائی سیپی کردے اوہ کی ہوندا؟ حکومتاں دے، سیپی، استاد جی۔ سیپی کی ہوندا؟ چلو۔ سیپی کرایہ، یعنی کہ بھاڑا ٹائپ، اوہ دل تے نا گل لے گیا، سٹارچ جیہڑا کہہ رہے او کڈھو۔ اچھا، شیو کر کے تے اوہنے کنک دے دتی۔ ہاں جی، اچھا، اچھا۔ جی۔ اسیں اوہ ٹائم آ، ایہہ کہ چودھری۔ میں ایہنوں ایہہ کہندا واں کہ دل تھوڑا وڈا کرنا چاہیدا وا۔ ہاں۔ ہن ایہہ نئیں کہ توں ہن اوتھے نمکو منگا کے تے ساڈے تے پوری، یعنی کہ توں توقع رکھ لئی۔ یعنی کہ نمکو منگا کے ٹینٹ لوا لیا کراں، پوری پوری فیملی بلا۔ اوہدے کہن دا مقصد آ کہ بھاویں چیز اینی ہووے تے بھاویں اینی ہووے۔ ہاں جی۔ دل کھلا ہووے، اگے رکھ دین کو بھا جی، جنی ہیگی کھا لو، جیہدا دل جے اگلے دا دل کھلا وا، تہاڈا پھکا نئیں وڈا ہونا چاہیدا۔ فیر اگلا اینی گل کردا کہندا فون۔ اوہ پھکا، توں ہسپتال جاویں، تایا کیلے کھاندا، کہندا فضول خرچی گھٹ کرو۔ اوہ ہن بیمار آ، تے فضول خرچی کتھوں آ گئی؟ اوہنوں کھان دے کیلے، ڈاکٹر نے دسیا وا۔ ایہہ ہن جان کے اپنے آپ نوں سیپی سوپی دسن ڈیا وا۔ تہاڈے محلے پہلا بریکر بنیا سیگا، دادے دی تختی لا تی سی ایہنے۔ ٹھیک آ؟ بہت ہو گئے۔ ہاں جی، تے سانوں پتا وا تے ایہدے علاقے بریکر کیہڑا وا؟ سپیڈ بریکر کیہہ؟ سپیڈ بریکر، ہاں جی۔ اوہدی ادھرلی سائیڈ تے دادے دی تختی لا تی۔ ہاں جی۔ ایہدے علاقے چ وی ابالیا آنڈا تے اوہدے تیلا لوا کے کھان ڈیا اج کل۔ یار، اوہتے وی رنگ پا لیا۔ دس۔ او استاد جی، ایہناں دے علاقے چ کور والی پیالی چ وی پا کے سٹنگ پی جاندے۔ مانا غربت ہور وا، -17 غربت وا، جتھے فری والا دھنیا، اوہ وی 1000 روپے دی گٹھی پین ڈئی اے۔ ایہدے پنڈ چوں آنڈا لو نا استاد جی، اوتھوں وی ٹوٹی ہلکی جیہی باہر نکلی ہوندی۔ کیہڑی ٹوٹی؟ اوہ فٹبال دی۔ وی ابالیا آنڈا وی لینا وا، 3-4 روپے گھٹ ہونے، گلی کڈھا کے لینا وا، کلی زردی لیاؤنی بس۔ پتا ای آ سانوں، تہاڈے پنڈ پہلی واری بلب آیا وا، تسیں بیمار ہو گئے سی سارے کہ ایہہ پتا نئیں کیہڑی شے بلی جاندی اے۔ ٹھیک آ، سانوں پتا نئیں۔ ایہہ وی غریب آ، پینڈو، پتا ای نئیں آ وی دعا کتھے کرنی آ۔ ایہہ اچانک تے GTS، اوتھے آ کے دعا کرنا پورا ٹبر وی بابا یا اچانک سائیں ساڈی دعا کرو۔ اچانک سائیں۔ اچھا، اوتھے بھلا کیوں؟ کیونکہ کہندے کہ اتوں کتوں پانی وی نئیں آؤن ڈیا تے ایہدے وچوں پانی آئی جا رہیا۔ اوتھے اس چکر دے وچ اوہنوں غیبیہ جیہا کوئی چیز سمجھیا۔ اوہی، ہاں، اوہی تاں، اوہی اے۔ لے، معجزہ۔ پیرا پہلی واری آیا سی، دادی دی فراک تے لا لیا سی اگے۔ ٹھیک اے نا؟ ایہہ فیشن آ، جان دے، سانوں پتا ای آ۔ سانوں کیہڑا بھلدا استاد جی۔ گھیرا بنا لیا۔ گھیرا بنا لیا پورا۔ ایہہ تاں بندے کول غلطی ہو ای جاندی آ۔ آپ ایہنے پہلی واری یقین من پیزا کھادا وا، اتوں ساریاں شیواں کھا کے سبزیاں، کہندا چھابا لے جاؤ۔ تے سبزیاں کھا کے چھابا۔ آہو چھابا، اوہ بریڈ نئیں سی کھاندے۔ یار، پچھلے مہینے نا چھوٹیاں سموسیاں والے کانٹے لے کے دتے بھرجائی۔ آہو۔ تہاڈے کتے دوواں دے محلے چ مچھی وکدی؟ جی۔ بڑی استاد جی، کی ہو گیا؟ مکوآنے۔ ہاں جی۔ بھلا کیہڑی مچھی؟ ہوسٹ مچھی تل تل ویچن ڈئے او۔ امرود والی مچھی تل تل ویچی جا رہے۔ دس۔ لمے پاپڑاں چ پاؤڈر پا کے ٹوباں بناؤندے رہے تسیں، سانوں سارے ای پتا وا۔ ٹھیک اے نا، تھلے مچھر فٹ کر کے ٹیسٹر بنایا سی، سانوں سارے ای پتا، اسیں بھلے سیگے۔ ہاں جی، جگنو، سانوں پتا۔ بچے نوں کدی گیسی بھکا نہ لے کے دتا، ببل پھلا کے ایہہ کر کے، ایہہ پھڑ لا، پھڑ لا، پھڑ جانا، پھڑ لا، پھڑ لا۔ تہاڈے پنڈ تاں 1000 واج نئیں آیا نوٹ چیک کرن والا۔ اچھا۔ پتا ای نئیں کہ ایہنوں کداں چیک کری دا، نوٹ ای ہے نئیں گا اوتھے۔ جیہڑا وی دے جاوے۔ ہاں جی، ترلیاں نال دے دیو جی سرکار، بڑی مہربانی۔ ترلیاں نال تے کرنسی چلن ڈئی اوتھے۔ صحیح گل آ، توں تاں فرنٹ تے کیش کاؤنٹر تے بیٹھا ہوندا اے نا، تیرا نوکر تے کیش ساڈا پچھ، پنڈوں پچھ، ساڈا پچھ، ساڈا ناں لینا توں، صرف کاف کہنا توں بس۔ یقین منو۔ آلو اگوں اوہناں نے آپے پا لینا۔ ایہدے علاقے دے وچ نا، علاقے تسیں پلے سٹور تے جا کے جاز کیش دی ایپ کرنی او، اوہ پلے سٹور کہوگا، "بھا جی، ایتھے نئیں چلنی، ایہہ ایتھے نئیں چلنی بھا جی، مکوآنے نہ کریو بھا جی۔" کراچیوں پروہنے ریڑھی جیہی گھمن والی، جیہدے پچھے کراچی لکھیا، اوتھے سامان بنھ کے بیٹھا، کہندا میں چاچا چڑھاؤنا آ۔ اینا کو تے پتا ای آ سانوں، سانوں کیہڑا بھلدا اے؟ دس۔ واہ واہ۔ اچھا، اس ریڑھی دے کراچی دی سائیڈ تے گڈیاں لا کے بیٹھا۔ میں کدھر؟ کہندا میں چاچے نوں چڑھاؤنا اے۔ ہاں جی، دسو، سانوں کیہڑا پتا؟ غریب آ، بھرا دا ویاہ ہویا تے سارے کہن کتھے جانا؟ سیلانی مارکی جانا جی، سیلانی مارکی۔ سیلانی مارکی۔ وی اوتھے فری آف کاسٹ آ، دس۔ تے لاڑا مین تے پایا، اس کا الگ سے ٹیبل لگا دو بھائی۔ اچھا۔ چلو، ساڈے تے سیلانی آ گیا، سیلانی والے اچھیاں برانچاں بناؤندے، اودھر تے آئے نئیں اجے تک۔ تہانوں تے سیلانی دا وی نئیں پتا؟ سیلانی دا پتا ای نئیں گا۔ کی ہو گیا؟ ایہناں دے گھر تری نئیں بندی اجے تک۔ تری؟ ہاں جی، تاں گھے دی تری نئیں ہوندی؟ ہاں، نہ، نہ۔ اوہ بنی ہوندی۔ سرھوں دے تیل چ پکائی جاندے۔ کہ کوئی رائل نئیں آیا بھا جی۔ ماں نال سردیاں چ ایہناں نے اینے کو چوچے دی یخنی پیتی آ، پوریاں سردیاں یخنی پی کے چوچا فیر پیٹی چ رکھ تا کہ اگلے سال فیر ایہدی یخنی پینی اے۔ ہاں جی۔ اوہ چوچے دے اندروں پر نکلے، ہیٹ پے پے کے نا، اوہ فیر پیں کردا نکلیا باہر۔ سانوں پتا ای آ، الفی نے کوئی شے جوڑی آ، کہندے لو جی، ایتھے جادو ہو گیا۔ سانوں کیہڑا پتا نئیں۔ ایہناں نوں پتا نئیں الفی ہوندی۔ الفی، ایہناں نوں پتا ای کہ جڑ گیا، دسو۔ واہ جی۔ ایہہ صدقے دے آنڈے ماہ پکا لیندے آ، آئے گیسٹ نوں آنڈے ماہ کھا، اوہ کھاندا ای ونگا ہو جاندا اے۔ ایدھر بخار چڑھ جانا ایہناں دے رشتے داراں کتے پنڈ چ، ملک چ، جتھے رہندے آ، آخری سٹیج سمجھدے مر گیا۔ کیوں؟ علاج ہی ہے نہیں اوہدا۔ بیماری دا علاج۔ بخار دا وی؟ ہاں جی، بخار دا وی علاج ہے نہیں گا۔ ایہناں دے پنڈ دا پتہ ہی۔ ادھے علاج ہلے افلاطون دے چل رہے۔ ٹھیک ہے نا؟ پرانی کتاب آ۔ پرانی۔ ہاں جی بابا۔ ایہناں دا علاقہ جیہڑا سول الائٹ لگدا، اوہ چ جڑی بوٹیاں رکھیاں۔ ٹھیک ہے نا؟ یار، کی بکواس ہے یار۔ ڈائریکٹ نہیں ملنا ہونا مٹھا جی۔ اینا گھٹیا علاقہ، اوتھے آ الائٹ پنساری ہو، ہسپتال نہیں ہے۔ آہو۔ بامرولے چ کپڑے سکاؤندے تسیں۔ کیہدے چ؟ بامرولے چ۔ بامرولا۔ آہ پکا ہے، بھجدے پھر، سانوں پتہ نہیں؟ ایہہ ٹیکنیک آ۔ ہیں؟ سانوں پتہ نہیں؟ ایہہ اک بھرا نوں چھٹی کراؤندے جدوں کپڑے سکاؤنے، پھوکاں ماردا۔ اوہدی دیہاڑی ٹٹ جاندی وچارے دی۔ دس۔ دس۔ یار، اینی کو تاں عقل ساریاں نوں ہوندی ہے وی کپڑے جیہڑا ہوا نال سک جاندے۔ آہو، ایہدے علاقے دی غربت دا عالم چیک کرنا وا کہ نواں جوڑا والا ہنی مون چنیوٹ مناؤن آؤندا ای۔ چنیوٹ مناؤن والا ہنی مون اوہناں دے۔ گندے کھانے لتاں بھیوں کے کہنا، "مزہ آ گیا بھائی، مزہ آ گیا۔" اوہ چ لتاں بھیوں کے بیٹھے رہندے۔ پتہ ہی ہے سانوں۔ استاد جی، ایہناں دے تے محلے بغیر چنجھ توں مرغیاں ہلے تک۔ اوہناں دی سری ہے ہی نہیں آ۔ اچھا، دانا چ پھکا مار۔ بھا جی، ڈاکٹر بخار تھرمامیٹر نال چیک کردا۔ ہتھ چ پانی پھڑاؤندا، جنا گرم ہوؤگا، کہوگا، "اوہ ایہنوں اینا بخار۔" اوہ تہاڈے تے ایہہ آ نہیں رواج ہے، اللہ کرتا سو جا، نیانا رو رو سو جاندا، گلا بہہ جاندا۔ اللہ کرتا سو جا، لال پلنگ پہ، لوری نہیں آئی ہجے تک۔ آہ اشارہ نہیں، ایہناں دے محلے چ ایہدا مطلب آ، آرام نال بہہ۔ آہو۔ ایہدے علاقے چ منگن والے ایہدا کتے بھلا ہویا، گھوری پاؤندا چل جاندا بس سدھا۔ تہاڈے علاقے چ تاں ہتھ سٹن دا رواج نہیں ہیگا۔ کوئی بندہ شغلی گل کرے، بندہ کہندا ہتھ سٹ، نہیں۔ اوہ کھلوتا رہندا، جنی مرضی کامیڈی کری جاوے، اوہ کھلوتا بس۔ اوہ فارغ۔ ایہہ کی لاجک ہے یار؟ توں یقین من۔ ہاں جی، ساڈا محلہ VIP آ، اوتھے کھیرا ڈھکن والا آندا، انج پین طرح اتے ڈھکن والا، اوہ جیب چ نال لا کھیرا۔ جدوں تسیں ترنا نا، ترنا، جمپ لگنا، اوہدی جھاگ آپے نکل جانی، ہے نا؟ اور تہاڈے محلے دے کوئی بندہ ہیلمٹ پا کے آئے، اوہ کناں توں بغیر بھائی آ گئے۔ ٹھیک ہے؟ تہانوں تاں ایہہ نہیں سمجھ لگدی کہ ہیلمٹ والا۔ ہیلمٹ پایا اک بندے نے، اوہدے گھر چلا گیا۔ اوہنوں کہندا، "چاچا، تھوڑا حساب لا، تیرا اوہ منڈا نا بالکل تیرے ورگا نہیں ہے۔ اوہ پتہ نہیں کتھے چلا گیا۔" ٹھیک ہے۔ ایہناں دے ساتھ علاقے چ چیر والے ہیلمٹ ملدے آ۔ سری تے۔ ایہدے علاقے جدوں پہلی واری ٹچ موبائل آیا نا، اوہناں نے فلائٹ موڈ دا آپشن کڈھ کے اوتھے گوتا ریڑھی بنا تی۔ ایہہ تے چلدی ایہہ وا۔ ریڑھی موڈ۔ ہیلمٹ والا بندہ ویکھ کے کہی جان، اوہ آٹومیٹک بندے۔ چلو، ساڈے تے ٹچ فلائٹ موڈ کڈھتا، تہاڈے تے موبائلاں چ یار ساڈا آپشن ہی ہے نہیں۔ ہاں۔ موبائلاں چ؟ ہاں جی، موبائل وجی جاندے آ، PCO جا کے کہندے، "یار، کال آئی سی، کال کرنی۔" بیک کال کر کے پچھدے آ۔ ہتھوڑا ماری دا، ہتھوڑا۔ فیر یس ہوندا وا۔ بس کردے یار، سانوں پتہ ہی ہے۔ سانوں کیہڑا پتہ نہیں گا؟ یار، سلام دعا نہیں لیندے کسے پروہنے نال، اوہ چپ کر کے کھلوتا رہندا ہے۔ رواج ہی نہیں گا۔ رواج ہی ہے نہیں کسے شہر دا۔ اوہ تہاڈے پنڈ دا ہنیری چ بوہا کھول جائے تے ڈردے لاؤندے نہیں، ایہہ کیہنے کھولتا؟ ہیں؟ تہانوں تاں ہوا دا نہیں پتہ کہ ہوا نال کھل گیا۔ دور کی جانا۔ ہسپتال ہی ہے نہیں گی۔ مریض نوں پچھنا، "مریض کتھے ہو؟" اوہنوں نال دیاں تھڑے تے ڈرپ لگی، جا کے پتہ لا لو۔ ایمرجنسی تھڑے نال، ایمرجنسی تھڑا، لیاقت تھڑا۔ اچھا، وارڈ دا ناں لے رہے اپنی ولوں، لیاقت تھڑا۔ اور تہاڈے تے بساں چ ہارن ہے کہ اتر کے ڈرائیور چنڈ ماردا، پرے ہوئے۔ ہیں، سانوں پتہ ہی نہیں۔ یقین من، ECG کرن والے چوک چ پھٹا لایا ای۔ اوتھے کوئی لاہ کپڑے، ECG کرا، چل چل۔ اوہ آ کھلوتے جو سزا ہون ڈئی آ۔ اوہ ایہناں دے محلے اک نے کھانے نوں فوڈ کہہ تا، اوہنوں مارن لگ پئے۔ کہندا، "یار، ساڈا رزق آ، توں کداں دا ناں لے گیا؟" بے ادبی کرو۔ ہاں۔ انگریز آ گئے تے علاقے چ تے اوہنوں کہیا، "توں سارے جسم تے مہندی لائی آ، لال مہندی۔" کی؟ انگریز۔ فوڈ پانڈے والا آیا، پچھے بکسا رکھیا، بیگ رکھیا، اوہنوں کہندا، "کوئی چوچا دکھا لے۔" اوئے، اوہ چوچے والا نہیں گا یار، تینوں پتہ ہی نہیں۔ میں کہندا، "کوئی مصری چوچا دکھا"، تینوں پتہ ہی نہیں۔ اک بندہ استاد جی ایہناں دے پنڈ ہینڈ فری لا کے وڑ گیا تے اوہ اوہناں نوں اچی اچی گلاں کرن ڈئے، "او چاچا!" اچھا، سمجھو نے ٹوٹیاں لائیاں۔ بولا وا۔ بولے والیاں۔ آہ 3 مہینے پہلے عینکاں والا جن چلیا ایہناں دے۔ آئے، ایہناں دے وی کرکٹ آئی آ، لیکن بیٹسمین سی ہوندا، بولر صرف بال کراؤندا سی، کیپر پھڑدا سی۔ اوہناں نے کہیا، "ایتھے بیٹسمین وی کھڑا کرو۔" دوناں پاسے بولر ہی سی۔ ہاں جی۔ اوہ بھائی بولاں کرا کے لڑدے رہندے سی، 1.5 1.5 گھنٹہ، اکو مونہہ پاڑ دینے، نک پاڑ دینے۔ کہیا، "یار، ایتھے امپائر کھڑا کرو۔" وکٹاں وی ہوندیاں نہیں سی، تایا بھایا اوہدے وکٹاں نے، ایہدے وج وج کے تے متھے پاٹے یار، نک سجیا ہووے۔ ہیں، سانوں پتہ نہیں؟ سانوں کیہڑا پتہ نہیں مٹھا جی، سانوں سارے پتہ۔ وی پتہ نہیں سی ہوندا یار وی ویاہ شادی تے پیسے وی سٹنے آ، وی لٹن والے وی کوئی آپے سٹ کے آپے لٹی جانے۔ ہاں۔ وڈے کناں والے بندے نوں جن کہندے تسیں اوتھے۔ جیہدے کماڑے چ کن وڈے، اوہ جن آ گیا۔ ڈر جاندے سی کہ بھا جی ایہہ کی ہو گیا؟ بھا جی، آہ ہن جے کتے رکشے رُکشے کراؤن لگے، پہلے کتا کراؤندے ہوندے سیگے۔ یا تایا لا کے کتا کرا کے لیا۔ اچھا، میں تینوں سچی گل دساں، میرے اک نا سچی مچی ایہہ نا اک دوست گل سنا رہیا، کہندا ساڈی فیملی دے وچ نا اک بہت قداور بھائی سی، بابا ٹائپ۔ اک 6، 6.5 فٹ قد تے بابا تے مطلب اک جیویں ہوندا نئیں گھر چ تائے چاچے۔ ہاں جی، ہاں جی۔ تے اوہنے کدی کدی ساڈے گھر آؤنا تے کہندا، یار میری چھوٹی بھین جیہڑی نا، 4-5 سال تک اوہنوں اللہ نئیں سمجھدی۔ اوہنے کہنا سارے کہندے، اوہنے کہنا کہ ایہہ اللہ میاں وا۔ یعنی بچی سی نا، بچی سی تے اوہ مطلب تو کر کہنا کہ اللہ سب سے بڑا ہے، اللہ، اوہ کردے نیں۔ تے اوہ دس نئیں رہی کسے نوں، لیکن 3-4 سال تک اوہ اوہنوں اللہ میاں اوہ وڈے دا حساب نال۔ اوہ کہندا اک دن اوہنے کہیا کہ ہمارے گھر نا اللہ میاں آئے تھے۔ تے اوہ کہندا سی کہ کیہڑے، تے سانوں بعد چ پتا لگا کہ اوہنوں اللہ میاں سمجھ۔ ایہدے علاقے چ ٹی وی ہے ای نئیں سی۔ ٹام جیری شام نوں آ کے 5 وجے ادھا گھنٹا ایڈم کر کے جاندے ہوندے سی۔ آپ آ کے۔ آپ آؤنا، دوڑ کے بھج کے فیر جانا۔ ایہناں دے پنڈ چ تے استاد جی وی نئیں ہے۔ اوہ بلیاں اونج ای پھری جاندیاں سامنے۔ یار، ایہدے علاقے چ پاپا لفظ نئیں سی ہے، سویر والا بھائی فیر آ گیا، اوہ گل سیگی۔ تہاڈے تے پنڈ کھوتی پرنج وی نئیں کردے۔ ہیں؟ پتا ای نئیں اوہناں نوں کرن دا۔ کھوتیاں نوں نئیں پتا، اوتھے ای کھلوتے ای آ۔ پارٹی ہے۔ ہاں، اوہ کھوتے ای آ، کھلوتے بس ٹھیک۔ ایہنوں خچر دا نئیں سی پتا ہونا، کہنا سال چھوٹا کھوتا آ گیا۔ دسو۔ سال چھوٹا کھوتا آ گیا، خچر نوں کہہ رہیا۔ ٹھیک اے نا؟ ہاں۔ سانوں پتا ای اے، تیرے پنڈ آخری ڈائناسور آ پچھے جیہے مریا پچھلے ہفتے، ہن نسل ختم ہوئی اوتھے۔ ٹھیک اے؟ آ ہن ڈائناسور مریا کتے جا کے، سانوں پتا ای آ، سانوں کیہڑا پتا نئیں؟ ایہدے پنڈ کتے بھونکدے نئیں ہلے وی، اوہ نچھاں ماردے۔ نئیں، تیرے پنڈ تاں ایہہ وی سی سناؤن ڈیا نا۔ ٹھیک اے۔ ہے نا؟ اینا سنسان پنڈ آ، مچھراں دی آواز نال بولے ہو گئے سارے۔ بوں کر کے نا بو آ کے نا۔ تاں جی وڈی ABC دے پنڈ توں باہر آن کے پڑھنی پیندی۔ ایڈی وڈی۔ آہو، اوتھے وڈی ABC نئیں سناؤندا کوئی۔ تے ایہدے علاقے وچ چھوٹی سناؤندے، وڈی لگی نئیں ہلے۔ اوئے ہوئے ہوئے۔ دیگ چ رضائیاں رکھدے رہے پہلے، پتا نئیں۔ دیگ چ؟ ہاں جی، پکاؤنیاں وی اج شاید پئی دی کوئی۔ سانوں کیہڑا پتا، پتا نئیں۔ پیٹیاں چ چول پکا رہے، ہاں۔ دیگاں چ رضائیاں رکھیاں۔ ایہدے علاقے چ ست تک اک گنتی آئی ہلے، ست تک۔ محلے چ اوہ پانی والیاں نے ڈسپوزل بنا لیا، کھپ پا تی، کہندا باساں والے نے ساڈے محلے کوٹھی بنا لئی۔ ٹھیک آ، اوہ ہجے پانی آیا وا، ہجے اوہ ڈسپوزل بنایا اوہناں جیہڑا کمپنی نے۔ اوئے میرے مولا یار، کی لوک۔ پہلی واری گھرے پکھا لگا، نال گھمدے رہے تھلے، انج پھردے رہے انج۔ ہاں۔ گیم۔ یار، کی ہو گیا؟ تاں گھمن دے آ، سانوں پتا ای نئیں۔ یار، سیانے جیہے بندے نے آ کے دسیا واش روم دی کنڈی لائی دی اے۔ اوپن کر کے بہندے نیں سارے۔ شرم حیا ای نئیں سی یار۔ تاں جی، ایہہ تے پنڈ چ ہلے چنگے بھلے سیانے بندے کوٹھی بنا کے اڈدے ہوندے، پر دوپٹے۔ اوہ دوپٹے دی۔ ایہہ تے پنڈ چ ہلے وی اڈن والے بھونڈ نئیں آئے۔ اچھا جی۔ زمین تے پھردے پیراں۔ رڑھدے ای آ۔ ایہناں دے پنڈ A توں اگے B نئیں نکلیا ہوندا کسے نوں اجے تک۔ ایہہ یار، ایڈا ماڑا علاقہ وا، الف بے چ چھوٹی جیہی کڈھاتی، کہندے وڈی اے جو ہے کہ اوہناں سرن ڈیا بڑا سوہنا۔ اسیں اینیاں نئیں بھائی افورڈ کر سکدے۔ اسیں دو EMI نئیں افورڈ کر سکدے۔ ایہناں دے پنڈ چ استاد جی اک ای توئے آ، اوہ زوئے وی بنا لیندے آ، اوہنوں چک کے رے دے اتے۔ ہاں، فضول خرچی نئیں کردے۔ یار۔ اکو ای توئے آ، اک لہدا نقطہ لیا چھوٹا جیہا نال۔ پنڈ جدوں زوئے کرنا ہووے، اوہنوں اتے لا دیندے آ۔ پنڈ والیاں نوں پتا۔ کدی توئے کھچ کے رے دے اتے لا کے اوہنوں ڑے وی بنا لیندے۔ ہاں، عین غین وی۔ یعنی اک نقطہ کتھے کتھے یوز کردے آ۔ علاقے چ بینک ای ہے نئیں۔ کیوں؟ اک چاچا، اوہنوں پیسے پھڑاؤندے، اوہنوں کہندے چاچا HBL لاؤن ڈئے۔ اک مائی اوتھے بولدی بڑا، اوہدا ناں گوگل رکھیا نا۔ کی رکھیا؟ گوگل۔ آ بی بی گوگل کو جا کے لوکیشن والی مائی نئیں، لوکیشن والی مائی۔ اوہنوں میں کتے کہیا مکوآنے لے جا، تے اوہنے ہتھ کھڑے کر تے، کہندی، "نا بھائی، اوتھے مینوں چار پنج واری بندے پے گئے سی۔" لوکیشن والی مائی دس۔ اوہ کہندے، "میں نئیں جانا بھائی، تیری مہربانی، اوتھے نہ جائیں۔" وہی میں سن کے موبائل توڑتا سی ایہناں نے کہ وچوں کوئی بندہ بولن ڈیا۔ ساڈے گھر غیر مردی آواز نئیں آؤنی۔ تسیں یقین منو، پنج ضمانتاں تے کلچا ملدا اوتھے قسطاں تے۔ کیسا علاقہ ہونا وا۔ دس۔ کہ تہانوں روغنی نان وی قسطاں تے ملنا۔ پلے سٹور دی ID بناؤن واسطے مکان ویچنا پیندا اوتھے۔ ہائے۔ اینا سستا علاقہ وا، سانوں پتا نئیں، سانوں بھولنا کوئی۔ صحیح گل اے۔ اک بندے نے پہاڑ توں اتر کے کہیا کیلا چھل کے کھائی دا، اودوں ای کھاندے ہوندے سی پہلے۔ اچھا تے اک منٹ، تے ویسے ای گل ہو گئی کہ مطلب اک بندے نے ویسے کہہ تا، پہاڑ توں کیوں لایا اوہنے؟ اوہ بندہ باہر دا سی نا، اوہنوں پتا سی یار وی زیادتی کرن ڈئے اپنے آپ نال۔ نئیں، نئیں، نئیں۔ مطلب گل ایہہ اے کہ اک بندہ ویسے آیا، باہر دا بندہ، اوہنے دسیا وی کیلا ایداں نئیں کھائی دا۔ پہاڑ توں اتر کے دسن the logic نئیں مینوں سمجھ۔ علاقے والے بندے نوں تاں ساریاں نوں پتا وی نئیں چھلنا۔ پہاڑ توں اتر کے دسیا۔ یعنی کہ پتھراں چ رہن والیاں نوں پتا وا کہ چھل کے کھائی دا، ایہناں نوں نئیں۔ یار، ایہہ کیہڑی لاجک؟ آہ، ہن جے پتا لگا نا زمین تھلے پانی، ہن بور کراؤن لگے۔ اچھا۔ تاں جی بلب نوں بجلی والا سورج کہندے آ۔ نکا سورج، نکا سورج بالدے۔ اچھا وی چلو، ہن تسیں کی کرنا، تہاڈا کی ہن کرنا تسیں؟ مینوں اپنے برابر رکھے۔ میں استاد توں وڈا تے تینوں آپ کیتا سی، بھائی بھائی کہندا سی، بھائی، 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 تے وڈے نوں کہی دا بھائی۔ مینوں ایہدے اندر دا کی پتا سی، دسو۔ اوئے ہوئے۔ اندر ایہدے بغض بھریا پیا آ، مینوں دسو۔ اچھا، وچ وچ تے غلاظت وی ہے۔ ہاں جی استاد جی، غلاظت، جیہڑی بندے دی تعریف بندی، اوہ کرنی چاہیدی کالو۔ بالکل صحیح گل۔ غلاظت ہے جی، ہے۔ لیکن اونج صحیح نہیں ہے۔ استاد جی، میں تے ایہنوں سیٹسفائی کرنا چاہنا واں۔ آ ویکھ لو استاد جی، ویکھ لو استاد جی، مینوں ہی سیٹسفائی کنا استاد جی، میرے نال ایہنے کھادا پیتا ہے تے مینوں ہی سیٹسفائی کر دیندے آ۔ نہیں یار، اوہدے نال ٹائم گزاریا۔ ساڈے وڈیاں توں نہ کوئی سیٹسفائی ہویا تے نہ کسے نے ہونا۔ ہاں جی۔ اینا ٹائم اوہدے نال گزاریا، کھادا پیتا، ہن توں اوہنوں سیٹسفائی کریں گا؟ دسو استاد جی، اوہ دوجے کی کہوگے؟ اوہ گجر نے اوہنوں بس ایہنوں سیٹسفائی کرتا دا۔ ہیں؟ بس ایہنوں۔ ہیں؟ اوہ چنگا بھلا تریا جاندا سی۔ اوہنوں سیٹسفائی کر اوہنوں سیٹسفائی کرتا۔ اوہ اک گھر تے ڈین وی چھڈ کے سیٹسفائی کردی آ۔ یار، کوئی شرم کر یار دانش یار۔ ڈین چھڈ کے۔ ہائے ہائے۔ تینوں ہور کوئی بندہ نہ لبھا سیٹسفائی کرن واسطے؟ کسے نہ کر سیٹسفائی۔ آہو۔ نہیں یار۔ نہیں، ہور کسے نوں کر۔ میرے دادا ابو نے سمجھایا، بھکھے مر جانا، سیٹسفائی نہیں ہونا۔ جنا مرضی کوئی کہے، ہاں جی۔ ہاں، تینوں سیٹسفائی کراں۔ ہاں جی۔ نہیں ہونا۔ کاہتوں؟ یار، کیئر فلی کردا تیری، کیئر فل۔ نہیں، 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 نہیں یار۔ کوئی نہ، نہ، صحیح گل۔ اتوں کہندا، میرے نقشے قدم تے چل لے۔ میں کاہتوں چلاں؟ اوہ ایہدے تے چھپدے ہی نہیں۔ آہو، میں اک دو دفعہ چلیا، میں پھڑیا گیا تاں۔ ایہدے تے چھپدے ہی نہیں۔ ایہہ تے زیادہ ہووے۔ ایہہ لگدا سڑیا بندہ جان ڈیا۔ نہیں، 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 نہیں یار، نہ کرو یار، انج دی گل نہیں کرنی دی۔ بہرحال ایہہ کہ چلو ہن کرنا کی آ، ہن یار ایداں ہی آ۔ صلح کراؤ۔ استاد جی، ریجیکٹ کراؤ، ہاں، ایہنوں کہو اج توں بعد کوئی دل چ گل نہ رکھے، ایتھے ہی ریجیکٹ کر۔ نہیں، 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 نہیں۔ ایہدا بندا ایہہ ہے کہ بھئی ایہہ جنا اپنا سوچدا نا، تیرا وی سوچے۔ ہاں جی۔ ہاں۔ ہاں جی، پلیتی رکھ کے ترے استاد جی۔ ہاں، ہاں۔ بچپن توں میں ایہدے نال ہے، ایہہ چھوٹا بھرا میں ایہدا ہے۔ تے استاد جی، ایہہ پلیتی رکھے گا، ایہہ رکھے گا تے کسے نے رکھنی استاد جی؟ ہاں، صحیح گل۔ پلیتی تے منہ تے آؤندا ہی وچارے تے۔ نہیں، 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 صحیح گل پر۔ اکو جیہے کپڑے پایا کرو۔ یار، گل دا مقصد ایہہ ہے کہ یار توں اوہنوں کلا نہ چھڈ۔ نہیں استاد جی، ایہہ دسے میرا ریلیشن ماڑا وا؟ تے میں کیہڑا ویکھیا استاد جی؟ آہو، میں تیرا ریلیشن، توں میرے نال چلیا ریلیشن دے نال، ہیں، دس، یا کدی مینوں توں وکھایا؟ ہاں۔ استاد جی، کسے the relation نہیں ویکھنا چاہیدا۔ ہاں جی۔ بیسیکلی میں تینوں اپنا ریلیشن وکھاؤنا۔ ہاں جی۔ میرا ریلیشن دو سماں والا۔ میں دیکھیا، ہاں جی، اوہ کنا، اوہدے اوہ پیلتھن وی ملی ریلیشن۔ جی، اوہنوں کہندے آ۔ ہاں۔ ہاں۔ میں کاہتوں کھیلاں، بعد چ کہوے میرے ریلیشن توں نمبر کڈھ لیا کوئی کسے دا فیر، ہیں؟ صحیح گل۔ صحیح گل ہے یار، ایہہ گل ماڑی ہے۔ آپاں نہیں ایڈا گھٹیا ریلیشن نہیں ویکھی دا۔ تسیں بھا جی اوائڈ کرو ہن۔ ہاں، چار چونہٹھ ہی ایہدا ریلیشن۔ 4-64 دی سپیڈ وی کوئی نہیں ریلیشن دی۔ جا، اسیں کیہا پتا کنا ریلیشن ہے۔ ہاں۔ ٹھنڈ دے وچ چلدا ہی نہیں آ۔ سپیس فل ہو جاندی نا۔ ہاں۔ نہیں، نہیں، اوہ فارغ ریلیشن ہے، میں دیکھیا۔ ہائے ہائے۔ اچھا جی، خیر، چلو جی ناظرین، گل ایہہ ہے۔ اچھا یار، ہن تھوڑا جیہا حساب کتاب لاؤ، تہاڈی مہربانی یار۔ باز صاحب، تہانوں اوہ کردا، تسیں سانوں سزا کاہدی دیندے ہو تسیں؟ استاد جی۔ نہیں استاد جی، میں نہیں، تہانوں پتا آپاں دل دے صاف ہاں۔ آپاں ایہدے نال کوئی دو نمبری کیتی ہووے تے جو ہاں، نہیں، نہیں، صحیح گل۔ استاد جی، گنجائش رکھ کے چلی جانا چاہیدا۔ ہاں جی۔ صحیح گل۔ ہاں، صحیح گل۔ چلو بھئی، تہاڈے علاقیاں دا کی بنیا؟ بہترین آ۔ بہترین آ، مطمئن کرے۔ لو جی ناظرین، خیال رکھو اپنا۔ انشاءاللہ تعالیٰ کل فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ رب راکھا جی۔